کہ میں جناب محمد اکرم چشتی صاحب نوں ایہہ دعوت دیاں گا کہ اوہ سانوں سرکار دے شجرے دے نال ساڈے دلاں نوں منور کرن اور سانوں طریقت دے راہ دے ایہہ طریقے دسن۔ جی جناب۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب۔ بندے طریقت دا سلسلہ اے، مولا علی نے جیہدے امیر ہوئے۔ مرشد پاک دی جنہاں نے لج رکھی، حسن بصری جیہے فقیر ہوئے۔ فیر آئے نے شیخ حبیب اجمیر، او میریو سنگیو۔ فیر آئے نے شیخ حبیب اجمیر، لوہے اتے نے جیہڑے لکیر ہوئے۔ شیخ ابو عثمان داؤد ہوری بڑے اچے طریقت دے پیر ہوئے۔ حضرت سندھڑی سختی دی خیر ہووے۔ حضرت سری سختی دی خیر ہووے، حق سچ دے جیہڑے نے پیر ہوئے۔ وسن حضرت جنید بغداد والے، پاک باز جو روشن ضمیر ہوئے۔ حضرت شیخ ابو علی رودباری، حضرت شیخ ابو علی رودباری، کفر ویکھ کے جنہاں نوں تیر ہوئے۔ خواجہ ابو عثمان درویش اچے، لقب مغربی سوہنے تحریر ہوئے۔ خواجہ عبدالکریم نے گرگانی، او میریو سنگیو، خواجہ عبدالکریم نے گرگانی، جیہڑے رب دے خاص مشیر ہوئے۔ خواجہ ابو علی فارابدی شیخ ہوری، سخن جنہاں دے پر تاثیر ہوئے۔ خواجہ یوسف ہمدانی ہمدان والے، خواجہ یوسف ہمدانی ہمدان والے، نہیں نفس دے جیہڑے اسیر ہوئے۔ خواجہ عبدالخالق غجدوانی، دوروں فقر دی شان توقیر ہوئے۔ خواجہ محمد عارف دیوگری، ڈگے ڈھٹھیاں دے دستگیر ہوئے۔ حضرت خواجہ محمود نے بعد وچوں، حضرت خواجہ محمود نے بعد وچوں، وچ صوفیاں بے نظیر ہوئے۔ خواجہ عزیزان علی رام دینی، بادشاہ سن جدوں فقیر ہوئے۔ حضرت خواجہ محمد بابا سماسی، سنگویں جیہڑے قرآنی تفسیر ہوئے۔ حضرت سید امیر کلال سوہنے، حضرت سید امیر کلال سوہنے، جیہڑے بڑے جلالی نے پیر ہوئے۔ تے نقشبند دی جنہاں نے نینہہ رکھی، بہاؤالدین بخاری نے پیر ہوئے۔ سید بدر الدین محمد دے شان قلم توں نہیں تحریر ہوئے۔ حضرت مولانا یعقوب چرخی، او میریو سنگیو، حضرت مولانا یعقوب چرخی، جیہڑے فقر دا شروع اخیر ہوئے۔ حضرت خواجہ ناصر الدین مرشد۔ مرشد، اللہ نبی دے جیہڑے وزیر ہوئے۔ مولانا محمد دا زہد اچا، عابد زاہد تے اچے فقیر ہوئے۔ مولانا درویش محمد دے مولانا درویش محمد دے ازلوں سچ دے نال سی سیر ہوئے۔ مولانا محمد مقتدیٰ امب کنگھی دے لقب تشہیر ہوئے۔ خواجہ محمد باقی عرف باقی باللہ، باقی لکھے جو واگ تقدیر ہوئے۔ شیخ احمد سرہندی قیوم اول، سدھے الف ثانی سچے پیر ہوئے۔ حضرت خواجہ محمد معصوم جیہڑے قیوم دوم دی تھاں کلیر ہوئے۔ ابو القاسم شریف الدین خواجہ لوہے اتے نے جیہڑے لکیر ہوئے۔ خواجہ ابوالبرکات زبیر جیہڑے شمس الدین دے لقب فقیر ہوئے۔ قیوم چہارم وی ایہناں نوں آکھدے نیں، جیہڑے کسے توں نہیں تسخیر ہوئے۔ حضرت سید قطب الدین زنجی، خلق ساری لئی جیہڑے دلگیر ہوئے۔ ایہہ محمد اشرف بخاری وی نیں۔ ایہہ محمد اشرف بخاری وی نیں، قصر جنہاں دے سوہنے تعمیر ہوئے۔ حافظ سید جمال الدین خواجہ واگ حق دی جیہڑے تصویر ہوئے۔ حضرت خواجہ محمد فیض اللہ چوراہی نے فقر دے پیر ہوئے۔ خواجہ نور محمد چوراہی جیوے، آ میریو سنگیو۔ خواجہ نور محمد چوراہی جیوے، بعد وچ جو عشق جاگیر ہوئے۔ خواجہ محمد فقیر چوراہی جیہڑے نسخے جنہاں دے بہت کثیر ہوئے۔ جماعت علی شاہ ثانی شیراز والے، جماعت علی شاہ ثانی شیراز والے، علی پور دے وچ سفیر ہوئے۔ حضرت سید عبداللہ شاہ جیہڑے، او میریو سنگیو، حضرت سید عبداللہ شاہ جیہڑے، اوہ وچ کڑیال دے پیر ہوئے۔ تے سید پیر فقیر تنویر سچا۔ جیوے جیوے پیر بخاری قلندر۔ سید پیر فقیر تنویر سچا، سید پیر فقیر تنویر سچا۔ سید پیر فقیر تنویر سچا، اسیں جیہدے غلام آں ویر ہوئے۔ تے اوہنوں ویکھ ہنیر نے نس جاندے، اوہنوں ویکھ ہنیر نے نس جاندے، اوہنوں ویکھ ہنیر نے نس جاندے۔ او میریو سنگیو، اوئے اوہنوں ویکھ ہنیر نے نس جاندے، ہر پاسے تنویر تنویر ہوئے۔ اچا ولی اے اج دے دور اندر، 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 پیر جس دا پیر شبیر ہوئے۔ اللہ۔